مسلم شریف کے بدر تراشی کتاب الایمان کی رسول اللہ مبارک صلی اللہ علیہ وسلم فرمائیں لا تقوم الساعت قیامت بقائم نشی حتی لا یقال فی الارض اللہ اللہ ترسو پوری چی پزمکہ کی دسی سڑے پاتے نشی چغوی اللہ اللہ حتی لا یقال فی الارض تردی پوری چی نشی ویلے پزمکہ کی اللہ اللہ نو مولی سیب کا اللہ اللہ ذکر نوے نو دی حدیث کے ولی راغلہ نو دا خبر کول چی ذکر مفرد صحیح نوے نو دا دی حدیث مخالف دی درم نمبر مولی سیب امام غزالی رحمہ اللہ پا ذکر مفرد بانے دا قرآن کریم دا یو آیت نم استدلال کرے اگوی ذکر مفرد صحیح دے قل اللہ ثم ذرہم قل اللہ ثم ذرہم دا دی کلمین آیتنا امام غزالی رحمہ اللہ استدلال کرے چی قل اللہ دلتا اللہ دے سکتا نو مولی سے اللہ اللہ ویلو بانے اللہ ثواب درکائی اللہ خم لویا کلمہ دا امام رازی رحمہ اللہ تفسیر کبیر کے بسم اللہ الرحمن الرحیم لان دیو گو رے التوی ہوم دا اللہ نم دے ہو بانے اغا زبردست بحث کر امام رازی رحمہ اللہ اگوی کم کمال چی پہو کی انسان تا حاصلی اپا کلمے دا جلال کے نہیں زکا پا کلمے دا جلال کے دا تخبیام دا خود عظمت و قدرت خکاری و پاغی دریاب کے لامبو وہی وہو کے دا خود پاک دا عظمت و دا قدرت اگا دریاب ہم دا دن غائب شی چی اے رب زسو کے من انا حتی و خاطبو سو کم چستا سر خبریو کم و کلم او ناجیک دا امام رازی رحمہ اللہ فرمائے نو خلاصہ دا مولی سے اللہ اللہ ویلو بانے ثواب اللہ درکئی ذکر دا جامع دا صفات و کمائے الحمدللہ کے خو یو حمد ذکر شو سبحان اللہ کے یو دا اللہ تسبیح ذکر شو او اللہ ویلو سرا طول صفات و تستا زڑ راوڑی نو دا ذکر دے خواہ اولیاء و بزرگانو نیکانو نا اہل تصوفنا بزرگون واقعات نقل لی کزڑا مغوانی چی دا واقعات گورونی او کتاب زان تواخ لئی دا امام یمنی فعی رحمہ اللہ نمی دے روض الریاحین روض الریاحین فی حکایات الصالحین بیروت والا چاپ کرے دے بازار کے پیدا کی او اردو کی ترجمیم شوے دخوا نمی دے نزحت البساتین او مفتی محمد شفیع رحمہ اللہ پہ تقریزم کرے اگر اردو بانی نو دا کتاب پنیس دا علماء دیوبندم سید خان اشکال نہ لری دا مولی سے لس خبر شوی یو لسم نمبر خبرہ مراد دا امام بخاری رحمہ اللہ پا دی حدیث سر سشید دا امام بخاری رحمہ اللہ مراد دا دے چی ایمان چے دے دا عمل تا ضرورت لری دلتا خو اسلام بیلے خطا اس تمام مخ کیوئی چی دا امام بخاری رحمہ اللہ مسلک دا دے چی اسلام و ایمان یو دی دا دا ترادف قائل لے یعنی ایمان دا پارا استکمال دا ایمان دا پارا دا اعمال و ضرورت شتا نو دا پا مرجعہ و رد دے خواہ مرجعہ وائی دا سر عمل تا ضرورت نشتا او احناف و بانی رد ندے خواہ من خود سے نوائیو چی عمل بالکلی ختم دے بلکہ من عمل پا دویم درجی دا تصدیق کے وائیو منگوائیو عمل تا ضرورت شتا
خود تصدیق غوندې مقصودی نه دی اوله درجه کې تصدیق دی او بیا دویمه درجه کې اعمال دي دا په احناف اصل کې رد نه دی اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم